اماں جی، فیر کچھ نئیں بنانا؟ کچھ نئیں بنانا، فیر ہن میں کی بناواں؟ کچھ ہے ای نئیں ہے گھر۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ دیکھو بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ تو جی ناشتہ بنا لیا سی، صبح چائے بنا لئی اے اور اکرام نے واسطے میں ڈبل روٹی منگا لئی سی۔ میں کہیا طبیعت ٹھیک نئیں اے، میں کہیا تسی ڈبل روٹی کھا لو۔ آرام آ منیب بخار دا؟ آرام آ، لیکن کمزور ہو گیا منیب، 3-4 دن تے ہو گئے بخار چڑھدے نوں۔ بس اللہ خیر کرے۔ کھاؤ، اور دوائی ہے تہاڈی، دوائی کھایا تے چائے پی کے۔ اج پیارے بہن بھائیو جی، جس نے ناشتہ کرنا اے، منہ کہندا کڑوا ہویا پیا اے، کیونکہ بخار اے نا، اوہدی وجہ نال کوئی چیز نئیں کھادی نئیں، پانی پیندا اوہدے نال ای منہ کوڑا کوڑا، پانی وی کوڑا کوڑا لگدا اے۔ ناشتہ ماشاءاللہ کر لیا سی اور میں بسترے اندر رکھے سی، میں کہیا تہہ لاواں، تہہ لا کے اور ایہناں نوں بیڈ تے رکھدی آں۔ چارپائیاں ذرا میں کھڑیاں کر آئی سی۔ میں کہیا تہہ لا کے نا ایہناں نوں اور فیر جھاڑو لاؤنی، کپڑے دی صفائی وغیرہ شروع کردے آں، کیونکہ بچے سکول نئیں جا رہے، طبیعت ٹھیک نئیں، اس واسطے میں اج وی نئیں بھیجیا۔ منیب زیادہ بخار سی اور ویسے ڈگدا پھردا سی، کمزوری ہو گئی نا زیادہ۔ میں کہیا تسی اج دی چھٹی کر لو اور ایہہ کل تک صحیح ہو جان گے، فیر ایہہ اپنا روٹین نال فیر سکول اللہ خیر کرے جایا کرن گے۔ بس بسترے تہہ ہو گئے نیں، ہن میں اپنے کمرے چ آ گئی ہاں۔ ایہہ بورا جیہڑا توڑی والا دا بکرے دا باہر کڈھدے آں، اوہ تے اودھر موسم خراب سی، بارش دی وجہ نال اندر رکھتا سی۔ اور میں کہیا ہن باہر رکھدی ہاں۔ اور موسم صحیح اے، دھپ نکلی اے، ہن بارش نئیں آندی۔ مکی سی اور اتوں کل چوں کلی باہر آ گئی۔ میں کپڑے ڈگ جانے آ، اپر ٹنگدی آں۔ کل صحیح نئیں ٹھکیا دیوار دے وچ نا، اوہ اسے وجہ توں نکل جاندی اے۔ دوبارہ ٹھوکاں گی کل نوں، ذرا مضبوط ہو جائے گا، فیر ایہہ ڈگے گی نئیں۔ اور میں کہیا چارپائی نا سامنے ڈاہ دینی۔ چارپائی کل دی اندر ای پئی اے، ایتھے ہی۔ کچن کی صفائی۔ ہاں جی، میں کہیا چیزاں وغیرہ نا فٹ تے پئیاں سی اور میں کہیا ڈبے وغیرہ اودھر رکھ لواں۔ اور کمرے میں جھاڑو لایا سی، میں کہیا ہن ایتھوں دی جھاڑو لانی اے کچن دی، فیر رہ جائے گی سہن دا کم، فیر اوہ کردے آں۔ کیونکہ پہلے کمرے صفائی کردی اے، سہن دی، کچن دی، فیر سہن دی، فیر اس توں بعد کم کراں گے۔ بس جھاڑو رہ گئی لان والی، ہن میں جھاڑو لا لواں۔ روزانہ دھوئی دا نئیں اے، 3-4 دن ہو گئے، بس اس دن دھوتا سی، تے بعد نئیں دھوتا۔ میں جھاڑو لا لئی سی، کیونکہ پانی باہر بہت زیادہ سلو آندا اے پیپ دے وچ، وال وغیرہ نئیں لگا ہویا۔ اوہ صرف ٹوٹیاں چ پانی آندا اے، اوہ بہت زیادہ سلو اور جلدی فیر فرش دھپدا نئیں ہیگا۔ فیر اس واسطے میں جھاڑو لا دئی دی اے یا کوئی تپڑی لا دئی ہلکی پھلکی، زیادہ نئیں۔ سہن دی جھاڑو لائی سی اور کمریاں دی وی، اور سیڑھیاں دی 2-3 دن ہو گئے میں جھاڑو نئیں سی لائی۔ میں کہیا چل اج سیڑھیاں دی صفائی کردے آں، جھاڑو لانے آں۔ روزانہ نئیں لاندی ہوندی، بس 2 کو دن بعد فیر اک جھاڑو لا ای دی اے سیڑھیاں دی، اوہ جیہڑا باہر دروازے لاگوں۔ تے میں کہیا اج دی صفائی کر لاں گے، فیر 2-3 دن لنگھ جان گے، فیر اس توں بعد فیر جھاڑو لا لاں گے جی۔ چائے پئی سی، میں کہیا گرم کر کے نا پہلے چائے پیے اور فیر میں دھونی آں جی برتن۔ چائے گرم ہو چکی اے، بسم اللہ الرحمن الرحیم۔ آ جاؤ، جس بھین بھائی نے چائے پینی اے، اوہ وی کہن گے صحیح اے۔ دو تن تے دفعہ دیہاڑی چاہ پیندے نیں، ظاہر اے چاہ توں بغیر گزارا نئیں اے۔ اور میں دسدی پئی سی بھئی سہن دھونا ہووے یا ویہڑا دھونا ہووے، پانی دا بھئی نئیں نکاس اے، کوئی وال وغیرہ نئیں لگا، کیونکہ ڈرمی دا ہووے سسٹم، ادھر وال لگا، بندہ پیپ لا کے اور سہن دھو لوے۔ اور وائرنگ جا رہی اے جی مالک مکان دے گھر، پانی دی ساری وائرنگ نا اودھر جا رہی اے نال مالکاں گھر، اور ڈرمی وی اوہناں دے گھر پئی ہوئی اے۔ اودھروں پانی فیر ادھر آندا اے۔ اور اک مہینہ اوہناں نے سانوں پانی دینا اے جی اپنی لائٹ دے، اور اک مہینہ اسی اپنی لائٹ دے اوہناں نوں پانی دینا اے۔ ایہہ سسٹم بنایا جی مالکاں نے۔ پر جتھے وی مکان لوو، کوئی نہ کوئی ہوندی آ، کوئی پانی دا مسئلہ یا لائٹ دا یا کوئی گیس وا تے اوہ وی چار گھراں چ کہہ رہے۔ اینا سلو گیس آؤندا اے نا کہ بس روٹی پکانی مشکل۔ دھو لواں بس۔ ہن منیب کھڑا آ کے میرے لاگے، کہندا سردی لگن ڈئی اے۔ اور مما میں ایتھے کھڑا ہونا وا۔ کہندا بخار مینوں فیر تیز ہو گیا جی۔ 2 دن ہو گئے آرام، ذرا کو آرام آندا، دوائی کھاندا وا، فیر اوویں بخار ہو جاندا، پتہ نئیں کی گل اے۔ اور میں کہہ رہی سی وی جدوں مکان لیندے آ نا، اودوں نئیں دسدے کہ ساڈی فیملی کنی آ اور اس مکان دے وچ کی مسئلہ اے۔ کہندے وی نئیں، ڈرمی اک وا تے ایہہ پانی دو گھراں جا رہیا سی۔ کہندے ٹھیک آ، لیکن ایہہ نئیں پتہ وی 1 مہینہ اسیں اوہناں نوں پانی دینا اپنی لائٹ تے، اور 1 مہینہ سانوں اوہ دین گے۔ تے ساڈا پانی جائے گا، سانوں تے وارا ای نئیں اے، کیونکہ اوہناں دی ماشاءاللہ فیملی وڈی اے، اٹھ نو جی فیملی اوہناں دی، ماشاءاللہ بچے نیں، اور ساڈے جی چار جی، ظاہر اے پانی تے استعمال ہونا ای اے۔ کتھے چار جنے تے کتھے ست اٹھ جنے، کپڑے دھونے، کھانا پینا، ہر چیز دا استعمال ہوندا اے۔ اور جدوں مکان لئی دا اودوں دسدے، جدوں بہی دا وا، آئی جائی دا وا، فیر پتہ چلدا اے کہ کی ایہہ صورتحال اے۔ آن جان نال پتہ چلدا اے کہ فیملی وڈی اے یا کوئی آہ مکان چ پا جا، اوویں پتہ لگ جاندا۔ اور میٹر الگ اے، گیس وی الگ اے، لیکن گیس وی چار گھراں چ۔ جدوں جلائی دا اے نا، تھوڑا تھوڑا آندا دیوے دی لاٹ۔ روٹی پکانی وی مشکل ہوئی ہوندی اے، بہت اوکھی روٹی ساڈی کری دی اے۔ بکرے نوں پیاس لگی سی اور ادھر منہ کرن ڈیا سی کھریاں ول۔ میں کہیا تسیں پانی پینا؟ واقعی پانی پینا سی کہ ہجے گرمی اے، پیاس لگدی اے جانور نوں۔ اور دانا کھادا ہوندا نا، فیر منہ خشک ہویا ہوندا اے۔ ادھر آ کے پی لو چھاویں۔ بس ہن پی لیا جی، اینا کو پینا، تھوڑا جیہا پیندے نیں۔ فیر رکھ تا، اگر پینا ہوئے گا تاں چلو پی لے گا، اوہدی مرضی۔ پیے گا تاں ضرور۔ بس ہن نیچے رکھ تا، سکون نال پین لگ گیا۔ کرن لگے؟ میں، دوپہر the time ہو گیا، میں کہیا میں کھانا بناواں، روٹی بناواں۔ صبح دی ڈبل روٹی کھادی اے بچیاں نے وی، اور بھکھ لگی ہونی اے۔ اور میں دیکھن ڈئی سی کہ پیپے چ آٹا ای ختم ہویا پیا اے بالکل، آٹا تے ہے ای نئیں گا۔ ہن کی گنھنا تے کی پکانا اے، کھانا بنانا کیویں بناواں گی؟ بس حالات ای بہت ٹائٹ ہوئے پئے نیں، بہت حالات خراب ہوئے پئے نیں۔ 8-10 دن ہو گئے، ندیم دی دوائی وی ختم ہوئی اے اور گھر دا راشن وی ختم اے۔ ظاہر اے بہت پریشانی اے۔ بس اللہ تعالیٰ ای دور کرن والا اے، اللہ دے بھروسے بیٹھے ہوئے آں۔ لیکن بچیاں نے تے کھانا اے، بچے تے منگدے نیں۔ اج تے بالکل ای نا بہت میں پریشان ہوئی پئی آں، کتھوں لیا کے دیواں بچیاں نوں؟ ظاہر اے وی دوائی اوہناں دی کمپلیٹ ہوئے گی تے صحیح ہون گے۔ اللہ شکر صحیح تے اے، لیکن جیہڑی اندر دی مرض آ اوہ ختم ہونی چاہیدی۔ دوائی پوری ملے گی تے مرض اندر دی ختم ہوئے گی۔ اگے وی دوائی پوری نئیں سی ملی تے پہلے ہویا وا تے نئیں صحیح، جیہو جیہے وی ٹھیک ہو گئے، ہو گئے۔ دوائی پوری ملدی تے اگے نا فیر مسئلہ بندا، لیکن دوائی اودوں پوری نئیں ملی، فیر مسئلہ بن گیا۔ فیر 8-10 دن ہو گئے آ، دوائی ختم ہوئی اے۔ جس دن مکان لیا اے، کہ مکان میں لے لیا اور دوائی دے پیسے جیہڑے مکان چ لا دتے۔ اور 2-3 دن ہو گئے، بچے بیمار نیں، ایہناں دی وی دوائی وغیرہ لیاندی اے۔ بس چک چکا کے، روزانہ لوک ادھارے وی نئیں دیندے، کیونکہ اوہناں نوں پتہ بیمار اے، کتھوں دین گے۔ اور مکان میں لیا اے، کسے دے گھر کم کردی آں، اوہناں کول ایڈوانس مہینے دا وی لے لیا اور اگے وی ایڈوانس لئے نیں پیسے۔ 2 مہینے میں اکٹھے پیسے لے لئے محنت کر کے کہ میں مکان لینا، تہاڈی مہربانی، پیسے دے دیو۔ اوہناں دے دتے۔ اور اگے 2 مہینے اوہناں کول وی پیسے نئیں لے سکدی، اوہناں نے کہنا، "باجی، تسیں تے اکٹھے لے لیندے۔" بار بار کوئی وی نئیں دیندا۔ تے ایہو پریشانی وی ہن میں گھر راشن کتھوں پاواں؟ راشن اے، نہ خرچہ اے، نہ دوائی دے پیسے نیں۔ کوئی سمجھ نئیں آ رہیا۔ بس جی، اللہ ای وارث اے۔ فیر کچھ نئیں بنانا؟ کچھ نئیں بنانا، فیر ہن میں کی بناواں؟ کچھ ہے ای نئیں اے گھر چ، راشن ختم، آٹا وی ختم، گھیو، ہر چیز ختم ہوئی پئی اے۔ اور میں کچھ وی نئیں بنانا، بیٹھے آں اج، اللہ وارث اے۔ فیر جدوں ہے ای کچھ نئیں، میں کتھوں بناواں؟ کپڑے تھوڑے جیہے دھون والے سی، میں کہیا دھو ای لواں۔ بھرا دا اور منیب دا، ندیم دا سوٹ دھون والا سی، کھچر اتھے ہویا سی۔ بیٹھی سی بس پریشان، میں کہیا چل کپڑے پئے ویکھے دھون والے، میں کہیا چل ایہو ای دھو دینی، چلو آہرے لگ رہی آں۔ جیہڑی پریشانی آ اوہ دور نئیں ہوندی، اللہ دور کرے گا ای کدی۔ ایہہ آ وی کم تے میں جانا نئیں سی چھڈیا، جاندی رہی، ندیم بیمار سی نا، تاں وی جاندی سی، کیونکہ نئیں سی گزارا ہوندا۔ لیکن میں دسیا نئیں سی ویڈیو چ میں کم تے جاندی آں۔ اوہ وی بچیاں نوں لاگے بٹھا کے جانا، نزدیک ای جاندی، 2 گھنٹے لا کے میں فٹافٹ پچھے دھیان ہونا، فٹافٹ کر کے تے میں آ جانا۔ ہن ایہہ کہ سکول کھل گئے، اللہ شکر ندیم بہتر نیں اگے نوں۔ تے ہن پچھے مینوں ایہہ نئیں ہوندا وی اوہنوں پانی پونی کون دؤگا، سکول نال وی بیٹھے رہندے آ۔ فٹافٹ میں کر کے تے آ جانی آں۔